ہتھیں دفن جنانو کریے ہتے لتھی واس دلان دی ہتھیں دفن جنانو کریے ہتے لتھی واس دلان دی بچھڑ گیاں دی تانگ ہمیشہ پل پل یاد دلان دے میرے بے پیارے بھائی بنیامین گھبرام دی ضرورت کوئی نہیں انی انا اخوکا ایک عجیب منظر ہوئے گا ایک عجیب منظر ہوئے گا انی انا اخوکا انی انا اخوکا الگ کمرے وچ لے جا کے فرماتے نے ویر بنیامین میرے سینے نہ لگ جا گھٹ کے مینوں جفی پا لے مفسرین فرماتے نے حضرت بنیامین دل وچ پریشان ہو گئے عزیز مصر میرے نال انی محبت کا تو کر دے پے نے نالے محبت دے کلاوے وچ لے کے اپنے چھوٹے ویر نوں گھٹ لے آئے تے نالے فرماتے نے انی انا اخوکا بنیامین میں تیرا ویر یوسف ہاں میں تیرا بھرا یوسف ہاں میں او یوسف ہاں جن نے اج تک جیلاں کٹیاں میں او یوسف ہاں جدی جدائی دے اندر یعقوب بابا روندا پیا ہے حضرت بنیامین نے بھی محبت نال اپنے بھائی نوں ملیا تے اکھاں چوں 7-8 سال جیل کٹی جیل دے وچوں جناب یوسف علیہ السلام باہر آئے اور آپ نے اپنی برات دا اعلان فرمایا خواتین نوں بلایا گیا انہاں دی زبان دے وچوں گل واضح ہو گئی کہ قصور یوسف دا نہیں قصور تے سارا ساڈا ہے تو پھر جناب یوسف علیہ السلام جدوں آپ دی پاک دامنی پورے مصر دے اندر روز روشن دی طرح عیاں ہوئی تو پھر آپ نے غرور نہیں کیتا تکبر نہیں کیتا اپنی بڑائی دا بیان نہیں کیتا جویں ساڈے بندے ایک جت جاندا ہے ایک ہار جاندا ہے جڑا جت جاندا ہے وہ ہرن والے بوہے دے کھلو کے ماما بھیڑاں دیاں گالاں کڈن تو بھی باز نہیں آندا ایک جت جاندا ہے ایک ہار جاندا ہے جڑا جت جاندا ہے وہ عدالت دے بوہے دے کے بھی کھلو کے قانون دیاں تجیاں اڑاندا نظر آندا ہے ہر کہندا ویکھیا جے پھر میری پاور کنی ہے ویکھیا جے پھر میں کڈا پاور فل ہاں لیکن حضرت یوسف نے تو انج نہیں آکھیا جناب یوسف علیہ السلام کی فرماندے نے فرمایا وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم فرمایا گل سنو مصر دے لوگو اے اللہ پاک نے میری پاک دامنی دا اعلان فرمایا اللہ پاک نے مصر دیاں ان عورتاں دی زبان وچ اعلان کروا دیتا کہ اسی جھوٹیاں یوسف سچائے تواڈے جو کوئی بندہ ہے نہ سمجھے سارا یوسف دا کمال ہے کمال یوسف دا نہیں کمال یوسف دے رب دا ہے کمال ساڈا نہیں کمال ساڈے مالکاں دا ہے کمال ساڈا نہیں کمال شہنشاہ دا ہے الا ما رحم ربی اللہ پاک دے رحم تو بغیر کوئی بندہ کسی برائی تو بچ سکدا نہیں بچ سکدا اللہ پاک دے کرم تو بغیر تے توفیق تو بغیر کوئی بندہ نیکی دا قدم نہیں چک سکدا لا حول ولا قوت الا باللہ میرے نبی نے سکھایا ہے سانو پڑھیا کرو لا حول ولا قوت
کسے برائی تو بچ جانا اور کسے نیکی تے قوت پکڑنا اے بندے دے اپنے بس دی گل نہیں الا باللہ اے سب اللہ دے اختیار اندر ہے اللہ تسی جمعہ پڑھنا ہے بیٹھے ہو تے تسی آکھو اسی بڑے چھائیاں تے جڑے باہر پھر دینے ہو بڑے پیڑے نے چنگے تسی بڑے ہو او پیڑے بڑے نے پر دے وچ کمال تہاڈا نہیں کمال کیدا ہے کمال اللہ دا ہے جن نے تانوں اپنے ڈیرے بلا لیا ہے جن نے تانوں اپنے گھر بلا لیا ہے جن نے تانوں اپنے ویڑے وچ بلا لیا سبحان اللہ فرمایا الا ما رحم ربی ان ربی غفور الرحیم اللہ اللہ اپنے رب دیاں حمداں تے ثناواں تے بڑائیاں بیان کرن تو بعد عزیز مصر نال خطاب ہویا عزیز مصر کہندا ہے اج تو بعد تسی ساڈے لئی بڑے مقرب ہو اے یوسف علیہ السلام جی اج تو بعد تہاڈا بڑا مقام ہے ساڈے نزدیک تسی آن والے بڑے بڑے خطرے تو سانوں آگاہ کیتا ہے کلا آگاہ نہیں کیتا اس خطرے تو بچن دی ترتیب تے ترکیب بھی بیان فرما دیتی ہے تے اسی اسی تانوں کو وڈا سارا عہدہ عطا کر دیں گے اسی تانوں جناب کوئی اچھی سیٹ عطا کر دیں گے تے جناب دے یوسف علیہ السلام فرماتے نے قال جعلنی علی خزائن الارض اگر تسی مینوں کوئی عہدہ دینا ہی چاہتے ہو نا اگر مینوں کوئی پوسٹ دینا چاہتے ہو نا پھر انج کرو مینوں وزیر خزانہ بنا دیو مینوں مصر دے خزانے تے بٹھا دیو نا او دی وجائے وے آن والے سالاں دے اندر خواب دی تعبیر دے مطابق 7 سال بڑے پیڑے آن والے نے اگلے 7 سال بڑے برے قید دے آن والے نے تے جدوں میں وزیر خزانہ بن کے بیٹھ جاواں گا پھر میں اپنی ترتیب دے مطابق اللہ دی دسی ہوئی ترتیب دے مطابق میں مصر دی عوام دا بھلا کرانگا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ انہاں جناب دے یوسف علیہ السلام نو مصر دا وزیر خزانہ بنا دیتا حضرت یوسف علیہ السلام مصر دے وزیر خزانہ بن گئے 7 سال تک حضرت یوسف علیہ السلام مصر دے وزیر خزانہ رہے اللہ اکبر اللہ 7 سالاں دے اندر بڑی آمدن ہوئی 7 سالاں دے اندر بڑی پیداوار ہوئی 7 سالاں دے اندر بڑی گندم تے بڑا اناج تے بڑا غلہ جمع ہو گیا آپ نے وہ غلہ کھلایا بھی کھادا بھی تے جمع بھی کر لیا سٹاک بھی کر لیا کیونکہ اگلے 7 سال پیڑے آن والے سن اللہ مفسرین فرماتے نے اللہ دیاں مردیاں پہلے 7 سال خوشحالی دے جدوں مکے نے ادو مصر دا بادشاہ فوت ہو گیا ہے مصر دا وزیر اعظم دنیا تو ٹر گیا ہے تے مصر دا وزیر اعظم جاندا جاندا وصیت کر گیا ہے میرے جان تو بعد عزیز مصر یوسف نو بنانا جے کیونکہ یوسف بڑا کلمند دانا بندہ حضرت یوسف علیہ السلام پہلے وزیر خزانہ سن مصر دے ہن اللہ پاک نے جناب دے یوسف نو مصر دا بادشاہ بنا دیتا ہے اللہ اکبر اللہ اے مرضیاں میرے مالک دیاں اللہ جنوں چاہے جویں عزتاں عطا کر دے وے حاسد سڑ دے رہندے نے حاسد مر دے رہندے نے حاسد روندے رہندے نے حاسد سازشاں کردے رہندے نے اللہ اپنے بندیاں نو عزتاں عطا کردا رہندا ہے اللہ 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 نادان کو اس بات کا بالکل نہیں پتا نادان کو اس بات کا بالکل نہیں پتا
وتعز من تشاء وتذل من تشاء۔ اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ، اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے، گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے، بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے، آئے گی آسمان سے، آئے گی آسمان سے اس وقت یہ صدا۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ اللہ اکبر اللہ اللہ فرماندے نے سنو کائنات دے لوگو، اسی اپنے پیغمبر یوسف نو عظمت عطا فرمائیے، فرمایا وَكَذَلِكَ مَكَّنَّا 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 لِيُوسُفَ فِي الْأَرْضِ وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ يَتَبَوَّأُ مِنْهَا حَيْثُ يَشَاءُ نُصِيبُ بِرَحْمَتِنَا مَن نَشَاءُ۔ اللہ فرماندے نے اسی اپنے پیغمبر یوسف نو پورے مصر دا پرائم منسٹر بنا دیتا، نصیب بہا من نشاء، اسی جنوں چاہیے جو چاہیے بنا دئیے، سانو کوئی پوچھ سکدا وہی نہیں پوچھ سکدا۔ اللہ پاک نے جناب دے یوسف علیہ السلام نو مصر دا بادشاہ بنا دیتا، ہن جناب دے یوسف علیہ السلام مصر کے پرائم منسٹر بن گئے، اور آپ کے جو 7 سال وہ آئے جو خطرناک سال تھے، جن سالوں میں قحط سالی تھی، قحط سالی مصر سے نکلی، مصر سے آس پاس کے ملکوں میں پہنچی، حتیٰ کہ قحط سالی کنعان کے علاقے تک چلی گئی۔ حضرت یعقوب علیہ السلام جس شہر تے جس علاقے تے رہندے سن او دا نام سی کنعان، کنعان تک قحط سالی چلی گئی۔ حضرت یعقوب دے گھر چ بھوک آ گئی، جناب یعقوب دے بچے بھوکے رہن لگ پے، پتہ لگا مصر دا ایک بادشاہ ہے، بڑا چنگا بندہ ہے، بڑا نیک بندہ ہے، غلہ دیندہ ہے۔ اور حضرت یوسف علیہ السلام نے طریقہ کار بنایا کہ جڑا بندہ جتھوں مرضی آئے غلہ لے، ہر ایک بندے نو ایک اونٹ غلے دا دیتا جائے گا، اور او دے بدلے جو دے کڑ ہوئے گا، 1 درم ہوئے، 1 دینار ہوئے، 1 سکہ ہوئے، جنی میں او دے کڑ کوئی پونجی ہوئے او پونجی دے دے غلہ لے دیں، تاکہ مصر دے خزانے وچ بھی کچھ نہ کچھ آندا رہے، فائدہ ہوندا رہے۔ اللہ اکبر اللہ توجہ کرنا درام۔ جناب یوسف علیہ السلام نے شاہی فرمان جناب شاہی فرمان فرمایا انج کرنا ہے، جیڑا بھی قافلہ آئے نا اس قافلے نو سب تو پہلے میرے کول لے کر کے آنا ہے، میں او دے کولوں پوچھ تاچ کرانگا، او دے کولوں جناب جو پونجی ہے میں آپ وصول کرانگا، پھر میں جننے غلے دا آرڈر لکھ دیواں انہاں غلہ تسی انہوں عطا کر دینا، ٹھیک ہے جناب۔ حضرت یوسف علیہ السلام تشریف فرما اپنے تخت تے لکھیا ہے مفسرین نے، حضرت یوسف علیہ السلام انہاں دناں دے اندر ادھی روٹی صبح کھاندے سن تے ادھی روٹی شام نو کھاندے سن۔ لوکاں آکھیا تسی تے مصر دے وزیر اعظم ہو، ادھی روٹی کیوں کھاندے ہو؟ فرمایا تاں کھانا ماں مینوں بھوک لگے گی، مینوں بھوکے یاد رہن گے، جے یوسف راج کھائے گا تے یوسف نو بھوکیاں دا کیویں بھلا آئے گا؟
گا حضرت یوسف علیہ السلام مصر دے تخت تے تشریف فرماؤ لوگ آ رہے نے اپنی اپنی تسلیاں دے رہے نے غلہ لے کے جا رہے نے اچانک جناب یوسف علیہ السلام دی نظر پئی دروازے دے اندر دیکھی ویکھیا قرآن کے اندر وجہ یوسف فدخلوا علیہ فعرفهم وهم له منکرون اللہ اکبر اللہ یکدم سامنے نظر ماری تے یہودا پرا دے ہاتھ وچ بورا پھڑیا نظر آیا فرماندے نے اللہ نہ بھلائے دلے دل اندر اللہ نہ بھلائے تے میرا ویر یہودا لگدا ہے جدوں اگن گیا تے پیچھے ایک ہور پرا دے ہاتھ وچ بورا نظر آیا فرماندے نے اللہ نہ بھلائے اے تے میرا او پرا ہے جڑے میرے منہ تے تھپڑ ماردا رہیا ہے اے تے میرا او ویرا ہے جنے مینوں چک کے کھو وچ سٹ دیتا قرآن کہندا ہے جناب دے یوسف علیہ السلام نے ساریاں گلاں دل وچ کیتیاں انہاں دے سامنے دار نہیں کیتا کسے گل دا اللہ اکبر اللہ میں قربان جاواں تے جناب دے یوسف علیہ السلام دے سامنے دسے دے دسے پرانج کر کے کھڑے نے ہتھاں وچ بورے پھڑے ہوئے نے واہ مالکا میں تیریاں قدرتاں تو صدقے جاواں واہ مالکا میں تیریاں عظمتاں تو صدقے جاواں تو عزت دین تیاں میں تیمیں دینا ہے تو آسدانو ذلیل کرم تیاں میں تیمیں کرنا ہے جناب دے یوسف پرائم منسٹر بن کے تخت دے بیٹھے پرا بورے پار کے ہتھاں چ جناب کھڑے ہوئے نے تے کسے پرا نو پتہ ہی نہیں آجڑا مصر دے تخت دے بیٹھا ہے او یہ جنو چک کے کھوہ وچ سٹیا ہے کسے دے خواب و خیال اندر ہی کوئی نہیں کہ آجڑا دیدے مصر ہے او ہوئیے جنہوں باپ دی گود چو چکیا تے کھوہ وچ سٹ آئے آئے اللہ اکبر اللہ میں قربان جاواں تے جناب یوسف السلام پوچھ لگ پے اور کتھوں آئے ہو جی کنان وچوں آئے ہیں کندے پتر ہو جی یعقوب علیہ السلام دے پتران قرآن مفسرین لکھ دینے یکدم جناب یوسف دی آنکھاں چو ہنجو ڈل پے حضرت یوسف علیہ السلام دی آنکھاں چو ہنجو برسن لگ پے مولا کریمہ کئیاں سالہ تو بعد آج اپنے بابل دا نا سنیا ہے آج کئیاں سالہ تو بعد اپنے ابے یعقوب دا نا اپنے پرامان دی زبان بچ سنے آئے اچھا یعقوب دے بیٹے علیہ السلام جی یعقوب دے بیٹے ہیں اچھا دسونا کی حال یعقوب نبی دا دیکھیں دنے عزیز مصر پوچھنا کی حال جناب یعقوب دا رو رو کر کے دیاڑے پورے پہنگ دینے فرمائے رون دی وجہ کی ہے آخر رون دی وجہ ہے ایک یوسف نامی ساڑا پراسی تے ساڑے باب یعقوب دا بڑا پیارا سی وہ کتے جنگلاں دے وچ گم شم ہو گیا لبیا کوئی نہ تے ساڈا بابا انہوں یاد کردہ رہندا ہے ایک دا کرتا ہے تے کرتے نو کول رکھ کے تو دے وال ویکھ کے روندا رہندا ہے ہتھیں دفن جنانو کریے ہتے لتھی واس دلان دی ہتھیں دفن جنانو کریے ہتے لتھی واس دلان دی بچھڑ گیاں دی تانگ ہمیشہ پل پل یاد دلان دے ابا جی روندے ہی رہندے نہیں بابے اپنے بیٹے یوسف دا کرتا ویکھ کے اچھا اور بھی کوئی بھرا ہے دے ہاں جی ایک بھرا ہو رہے
خدا نا بنیامین ہے ابا جی یوسف تو بعد وہ دن بڑا پیار کرتے ہیں اسی مجبوراں تانیوں نال لے کر کے آئے فرمایا گل سنو میرے دربار دا قانون ہے وے ایک بندہ ہوندا ہے تینوں ایک اونٹ کلے دا لبدا ہے لیکن اج میں تواڈے نال بھلا پیا کرنا وا یعقوب نبی دا حصہ بھی دینا وا بنیامین دا بھی حصہ دینا وا یعقوب نبی دا بھی حصہ دینا وا دل تک کہندا ہے گا نا اے یعقوب دا حصہ نہ سمجھیا جے یوسف دے باپ دا حصہ ہے اے یوسف دے باپ دا حصہ ہے تے اگلی باری جدوں آنا ہے بنیامین نوں نال لے کے آنا ہے جے تسی بنیامین نوں نال نہ لے کے آئے تے میں تانوں غلے دی ایک مٹھ بھی عطا نہیں کرنی اللہ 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 جاؤ چلے جاؤ غلہ لے جاؤ تے جڑے جناب نوکر سن غلہ پرن والے انہاں نوں آکھیا یار انج کریا جے جاندیاں انہاں دے بوریاں وچ جڑے درم دینار لے کے آئے نے وہ بھی واپس کلا دیا جے اے یعقوب نبی دے بیڑے وچوں آئے نے اے رب دے نبی دا بیڑا جے اے رب دے نبی دے پتر جے اے بڑی عالی شان ہستیاں نے انہاں دا بابا بڑی اچھی شان والا چلے گئے بھرا پہنچ گئے جناب اپنے ابا جی دے کول جا کے کہندے نے کالو یا ابانا منع منا الکیل ابا جی غلہ جی دے مصر نے ساڈا بند کر دیتا ہے انہیں آکھیا ہے آگے تو تانوں میں غلہ نہیں دینا فرمایا خیر ہوے وجہ کی ہے آخے وجہ ہے وے وہ کہندا ہے ہن جدوں آنا ہے تے بنیامین نوں نال لے کے آنا ہے تے جے بنیامین نوں نہ لے آندا تے میں غلہ کوئی نہیں دینا تے جناب تے یعقوب علیہ السلام فرماندے نے اوے اجے تے میرے اگلے زخم تازہ نے تسی نواں زخم لگان نوں پھر دے دے اجے تے میرا جانی یوسف مینوں ہر ویلے یاد آندا رہندا ہے اجے تے میں روٹی کھان بینا وا تے میرا لقمہ منہ چ نہیں جاندا میں سوچنا پتہ نہیں میرے یوسف نے روٹی کھادی ہوئے گی کہ نہیں میں جدو بستر تے رات نو لیٹنا وا تے مینوں خیال آندا ہے پتہ نہیں میرے پتر یوسف نو بھی سون لئی کوئی جگہ لبھی ہوئے گی کہ نہیں اجے تے میں یوسف دے غم وچ مبتلا وا تے تسی میرے کولوں میرا بنیامین وی کھونا چاہندے جے بابا اللہ دی قسم ہے ساڈا گناہ کوئی نہیں ساڈا قصور کوئی نہیں عزیز مصر نے جی آکھیا سی جھوٹ نہیں بول دے پے اللہ اللہ گلاں باتاں ہوندیاں رہیاں حضرت یعقوب علیہ السلام فرماندے نے نا نا ہن میں تواڈے تے دساں نہیں کرنا چلے گئے اٹھ کے مایوس ہو کے تے جدوں بورے کھولے نے پونجی وچ موجود ہے تھوڑے کھولے نے تے پیسے وچ ہی موجود نے دوڑ دے آئے آکھ کہندے نے بابا اے ویکھو نا عزیز مصر کڈا چنگا بندہ ہے عزیز مصر کڈا سونا بندہ ہے سانو غلہ بھی دے دیتا ہے تے پیسے بھی کوئی نہیں لے پیسے بھی واپس کر دیتے نے ابا جی ویکھو نا کڈا چنگا بندہ ہے تے مہربانی کرو مان جاؤ تے بنیامین نوں ساڈے نال گلا دیو غلے دا ایک اونٹ بھی سانو ود لب جائے گا حضرت یعقوب علیہ السلام فرماندے نے میں تواڈے تے تاں اعتبار کرانگا حتی تو تونی موسیقم من اللہ قسم چکو اللہ دیاں اللہ پاک دی ذات نو زامن بنا کے میں نو وعدہ کرو کہ میرے بنیامین نو کچھ نہیں ہون دیں گے بابا وعدہ کرنے پکا بنیامین واپس لے کر کے آواں گے حضرات جی وقار واپس ٹر پے دوبارہ مصر والا دے پہنے تے جناب یعقوب علیہ السلام نے فرمایا میرے بیٹیو گل سنو نا قال یا بنیا لا تدخلوا من باب واحدا وادخلوا من ابواب متفرقہ میرے پترو ہن تسی یاراں میرے پتر جے گبرو جوان جے تے جایا جے تے کٹھے نہ بیٹھے آ جے کتے تانوں ویکھ کر کے کسے دی نظر نہ لگ جائے میرے لالا نو کسے دی نظر نہ لگ جائے میرے پتران نو کسے دی نظر نہ لگ جائے
پتہ لگا نظر برحق ہے، نظر چھوٹے نو بھی لگ سکتی ہے، نظر بڑے نو بھی لگ سکتی ہے، نظر بندے دے ماں نو بھی لگ سکتی ہے، نظر چھوٹے چھوٹے بچیاں نو بھی لگ سکتی ہے۔ اللہ جاندا جے اسی لوگ نظر دے معاملے دے اندر بڑے کمزور ہاں، بڑے جاہل ہاں، سانو پتہ ہی نہیں نظر کیڈی بری چیز ہے۔ میرے ویرو یاد رکھو، جادو اپنی جگہ تے، جنات اپنی جگہ تے، اسیب اپنی جگہ تے، انہاں ساریاں تو خطرناک چیز نظر ہے۔ میرے نبی نے فرمایا نظر جڑی ہے وہ چنگے پلے اونٹ نو ہانڈی چ لے جاندی ہے تے چنگے پلے بندے نو قبر وچ لے جاندی ہے۔ یعنی پتہ لگا اگر کسے بندے نو کسے دی نظر لگ جائے تے نظر ایڈی خطرناک ہے کہ نظر دی وجہ تو بندے دی موت بھی واقع ہو سکتی ہے۔ اس واسطے نظر دے معاملے دے اندر احتیاط برتنا چاہیے، اپنے بچیاں نو دم کرنا چاہیے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام حسنین کریمین کو اپنے سامنے بٹھا کر یہ دم کیا کرتے تھے، اعیذکما بکلمات اللہ التامات من کل شیطان ہامۃ ومن کل عین لامہ۔ آپ بھی اپنے بچوں کو یہ دم کیا کریں، اور جڑے بڑے بندے نے وہ صبح شام تین بری پڑھیا کرن، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ سورہ جناب اندر سورج جڑی ہے دو معوذتین قل اعوذ برب الفلق، یعنی سورہ فلق اور سورہ ناس، یہ بھی نال ملا لیا کرو، آیت الکرسی نال ملا کے صبح شام اپنے آپ نو دم کریا کرو، تاکہ کسے حاسد دی تو نظر نہ لگ جائے۔ نظر بندے نو جناب کمزور کر دیندی ہے، نظر بندے نو بیمار کر دیندی ہے، اور بعد دفعہ ایسیاں بیماریاں جڑی دنیا دے کسی رپورٹ وچ نہیں آندیاں، حقیقت اندروں بیماریاں نہیں ہوندیاں، حقیقت اندروں نظر ہویا کر دی ہے۔ فرمایا میرے پتروں کٹھے نہ بیاجے تانوں نظر نہ لگ جائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ پر آپ پہنچے مصر دے اندر، انہاں آکھیا ابا جی نے آکھیا جی کٹھے نہیں داخل ہونا، ان کیویں داخل ہونا چاہیے؟ چلو انج کرنے ہیں جوڑا جوڑا داخل ہو جانے ہیں، دو جنے پہلے جاواں گے، پھر دو۔ حضرات ذی وقار جناب یوسف علیہ السلام بیٹھے ہوئے نے، بھرا دوبارہ آئے، دو داخل ہوئے، پھر دو داخل ہوئے، پھر دو داخل ہوئے، 10 پورے ہو گئے تے جناب یوسف علیہ السلام دیاں نظراں دروازے تے لگیاں نے، میرا ویر بنیامین نظر نہیں آندا۔ یہ جوڑا جوڑا کر کے آندے پینے، وہ کتھے وے جنوں یوسف ویکھنا چاہندا ہے، وہ کتھے وے میرا بھرا، وہ میرا ویر بچپن دے اندر جدو ابے دی جناب گودی دے اندر ایک پٹ تے سر میں رکھدا ساں، ایک پٹ تے میرا ویر بنیامین رکھدا سی، وہ کتھے وے نظر نہیں آندا۔ جوڑا جوڑا ہو کے اندر آئے تے جناب بنیامین کلے ہی آئے نے، تے جناب یوسف علیہ السلام دی نظر پہ گئی، اے میرا ویرا بنیامین ہے۔ اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا فلما دخلوا علی یوسف آبا الیہ، حضرت یوسف علیہ السلام دے کول آئے نا، آپ نے اپنے بھائی بنیامین اپنے کول بلایا، الگ بلایا، اور بلا کے فرماتے ہیں میرے بے پیارے بھائی بنیامین، گھبران دی ضرورت کوئی نہیں، انی انا اخوکا۔ ایک عجیب منظر ہوئے گا، ایک عجیب منظر ہوئے گا، انی انا اخوکا، انی انا اخوکا۔ الگ کمرے وچ لے جا کے فرماتے نے ویر بنیامین میرے سینے نہ لگ جا، گھٹ کے مینوں جفی پا لے۔ مفسرین فرماتے نے حضرت بنیامین دل وچ پریشان ہو گئے، عزیز مصر میرے نال انی محبت کا تو کر دے پے نے، نالے محبت دے کلاوے وچ لے کے اپنے چھوٹے ویر نو گھٹ لے آئے، تے نالے فرماتے نے انی انا اخوکا بنیامین، میں تیرا ویر یوسف ہاں، میں تیرا بھرا یوسف ہاں، میں او یوسف ہاں جن نے اج تک جیلاں کٹیاں نے۔
میں او یوسف جدی جدائی دے اندر یعقوب بابا روندا پیا ہے حضرت بنیامین نے بھی محبت نال اپنے بھائی نوں ملیا تے اکھاں چوں ہنجو ڈل پے دوواں بھراواں دے اکھاں چوں آنسو جاری ہو گیا دوواں بھراواں دے تے فرماندے نے فلا تبتئس میرا بے بھرا ہن پریشان نہ ہو میرا ویر ہن غم زدہ نہ ہو اللہ نے غم دے وقت مکا دیتے نے شب غم بھی آخر بسر ہو گئی لو تڑپتے تڑپتے سہر ہو گئی بنیامین غم دے بادل چھٹ گئے نے تے رب دیاں رحمتاں دا وقت آ گیا ہے اللہ اکبر اللہ اپنے ویر بنیامین نوں ساری گل سمجھا دیتی میں تینوں کیڑی ترتیب نال اپنے کو رکھاں گا پھر باہر چلے گئے اور جا کے جناب گلا ڈالیاں توڑیاں دے اندر تے جناب سوال مالک نا سوال مالک تو مرادو ٹوپا جدن گلا جناب ماپیا جاندا یا او کوپیاں پیالہ جدن البدی دے مصر پانی پیندے نے یعنی قیمتی ٹوپا وہ جناب دے بنیامین دے بورے دے اندر رکھ دیتا اللہ دا قرآن کہندا فلما جاءهم بجازهم جعل السقاية في رأل يخيه ثم أذن مؤذن أيتها العير إنكم لسارقون